او صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او سجدے نال سونے دے جویں چن نال تارے نے۔ نبی دے صحابہ نام صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او سجدے نال سونے دے جویں چن نال تارے نے۔ دنے راتی اور رج رج کے، او دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، نمازاں ساریاں سونے نبی دے پیچھے پڑھ دے رہے۔ تائیوں اللہ نے فرمایا میں راضی ہوں نا تے اور راضی میرے تے سارے نے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔